حسین پڑھنی ہے آگے شام دا بازار ہے بڑا اوکھا شام دا بازار بڑا اوکھا جی شام دا بازار 144 بازار ہیں شاہ جی تے 258 موڑ تے ہر موڑ تے بدماشا دا راشا ہر موڑ تے شرابیاں دا راشا تے حالے بن گیا میں جلدی نال پڑھتا جانا چونکہ وقت نہیں ساتھ دے رہا اکھی وس پئیاں نے قبولیت دی مور لگ گئی جی ہر موڑ تے حال شام دا ہاں جو جڑیاں شام دیاں بدتمیز عورتاں ہاں شام دیاں آوارہ ترین عورتاں ہاں نا انہاں یزید نو خط لکھے سانو کہ شرم آندی ہے بازار وچ میری گل سر تو گزر گئے جناب دے اے آوارہ عورتاں نو جو اس ماحول شرم آندی ہے ایمانداری نال دسیا شیعہ سنی تو ہٹ کے جنہ بیبیاں دے پردے ہی عرشاں تو اترے اللہ اکبر گل شام دے بازار دیے اسلام دے پاک مبلغ دا تے جدا قافلہ شام وچ گیا تبلیغ دے کان مسافرانو ہر موڑ تے کھڑنا پیا تھئی بھیڑ زمیر فروشہ دی رنگ بدل سجاد دا گیا تسی سمجھ دینے ہر گل دی وضع ضروریت میں اشارہ چکرا اے شب عاشور آئی دادی رات آئی 9 دن گزریا میرے حسین دے صحابہ میرے حسین دے غلام کوئی قرآن پہ پڑھدا کوئی درود پہ پڑھدا آواز ذرا کچھی ہوئی آئیے علی دیاں دھیاں دے خیمے آویں سجاد ٹردہ باپ کو ہاتھ بن کے آدھا ہے بابا بھامیں تیرے غلامیں بھامیں جان اشاریں بھامیں پردے قرآن پہنے تغیر بھارا مینا دی آواز میرے پھوپیاں دے خیمے آمیں پہ جان دیئے ایک غیرت دا پروردگار آندھا ہے بابا انہوں حکم دے یا چوپ کر جاویں یا خیمے دور لے جاویں میں برداشت نہیں کر سکنا ہون نصیب بھلا تھئی بھیڑ زمیر فروشہ دی رنگ بدل سجاد دا گیا تے اگلی گل میں نہیں آندہ پئی آندی فضا شیر غازی دا بازار چروتا ارے پئی آندی فضا میری گل ضائع نہ ہو جائے دن ہاتھ وچ ننگی تلوار غازی کبھی بنارے سجے کبھی کھبے بندہ پوچھتا ہے عباس خیر ہوئے دن دہاڑے ننگی تلوار ہاتھ چے بازار چوتا پھرنا ہے فرمے دینے پیرا پہ دینا متا دیوار تے کوئی پرندہ نہ بہ جاوے اندر علی دیا دیا بیچیا او جہڑا پرندہ برداشت نہیں کر سکتا شاہ جی حضرت عباس دی وفا دی بھی ہاتھ دے جے کوفے ڈٹھا ہے تے وردے پہلا حجرہ عباس دا میں پوچھیا میرے نال ایک سیدہ جو پہلے حجرہ عباس دا کیوں وہ دی اکھاں چتھرو رو کے آندہ ہے نوکر بوئے نال ہندے نے محلہ میں سردار ہندے نے یہ خیام گا گئے ہیں پہلا خیمہ حضرت غازی عباس دا پیچھے میرے حسین دا پیچھے بی بی زینب پاک دا اللہ اکبر دروازے تے تا خیمہ تے گھر تے حجرہ بندا جو کوئی آوے سائیاں نو تکلیف نہ بنے اللہ اکبر لین پوری پہ کرنا تھئی بھیڑ زمیر فروشہ دی رنگ بدل سجاد دا گیا بیان دی فضا شیر غازی دا